تو سلام مولا اشرف الانبیاء والمرسلین تیری سرحد تے ترے محمل آئے کہیں ملک دی قید گزارے جابرہ دہن وال کھلے مستوراں دے رات روندے ایک بھی سمجھو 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 تیری سرحد تے ترے محمل آئے تے کہیں ملک دی قید گزارے ہنوال کھلے مستوراں دے رات روندے ایک بھی سن سو جابرہ دے کوئی امال مسائب آبی بھی ہے جیڑی کافلے دی سالارے غازی دی قبر تے جھان کے آدھے مولا ہوں پور دے چھوٹے بالا دن ساڑا غازی رشتہ آدھے مولا کوئی پردہ دارے کوئی بی بی جیڑی محمل تو نہیں لاندی کدی نہ رو پچھلے مائک دا آواز تھوڑا زیادہ کرو میں پھر آنکھ دینا ہاتھ نہ بنو میں پھر آنکھ دینا میں لفظ بدل رہا جابرہ دے کوئی ام المصائب او بی بی ہے جیڑی ٹرن کولوں لاچارے وائیوں پور دے چھوٹے بالا دل ساڑا غازی رشتہ کبھی نہ رہو کبھی نہ رہو اچھا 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 بزرگا دن واتاک جابرہ دے تیری سرحد تے ترے محمل آئے کہیں ملک دی قید گزارے ہنوال کھلے مستوراں دے رات روندے ایک بھی جابرہ دے کوئی ام المصائب آبی بھی ہے جیڑی ٹرن کولوں لاچارے وائی پور دے چھوٹے بالا دن ساڑا غازی رشتہ ترے بہنا ٹریاں شام بچوں تے آئیاں چہلم کرن بھرادا وہ ہاتھ کھلے ہوئے ویکھے پھپیاں دے کیتا شکر سجاد اے تواڈے دل دا درد ہے تواڈے دل دا درد ہے میں نوکر ہاں بابا ہاتھ نہ بنو میں تواڈا نوکر ہاں جتنے بزرگوں میں تواڈا نوکر ہاں میں نوکر ہاں بابا میں نوکر ہاں بابا میری نوکری جو ہے میں نے حکم ہوئے ہے جو صرف مسائب پڑھنا ہے پھر سنو وین ایک باری میں نے دسو میں کی پڑھے ہے ترے اچھا بولو نا ترے بھیڑا ٹریاں اے بڑا عرصہ پہلے دی گل لے اے جدوں پہلی دفعہ میں باندھ ممبر تے پڑھیا تو آڈے اور بزرگ اٹھ کے کھڑے ہو گئے انہاں میں روکیا حسین دا ذاکر رک جا کے میں پڑھے سائی میں پڑھے ہے ترے بہنا ٹریاں
آدھے زندگی گزر گئی ہے میں بھی علی دیاں دھیاں ودھا رونا ایک باری انجا آکھ جوے میرا دل میں آکھیا کی میں آکھاں بزرگ ماتم کر کے آدھے انج پاڑ آدھا پیاترہ لاشاں ٹریاں او شام وچوں آئیاں چہلم کرن بھرادا ہاتھ کھلے ہوئے ویکھے پھپیاں دے کیتا شکر سجاد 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 خدا دا تے بہوں رنائے قبر عباسی ہوتے ہاتھ ناپ کے آن دی مادہ غازی دی قبر دے نال بے کے آدھے اٹھی دیکھ چاچا تین ملن آئیے جنوں ٹورن دا ڈہنائی قبر تو باہر آئے کوفے ٹریے شام ٹریے تا اوتھے ٹریے جتھے ٹورن دا رانائی مرحبا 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 چھوٹ گئی قیداں ایک مہاری آسمان دو دے کیا دو میرے اللہ نت مسافر والدین کدی تا سن سا جو علی دیاں دھیاں ہی والائیں کرو اتنی ہائے کرو نال اللہ مومن قبر اچ گواہ بن جائے جی جی سر تے ماتم کرنا لازدار نوکرم بھائی نوکرم ایسے ایڈے دردہ نال وین کی ایدہ وین آلیہ دے محمل نال ٹکرا گیا میری سین محمل دا پردہ ہٹایا سجاد محمل روک اما حکم کرو کہ بڑے ہیں بی بی آدھیے وان جو سنو بولا سیدہ دے اما کون ہے بی بی آدھیے میرے شبیر دا زدار ہے سیدہ دے کیوں بلاوا بی بی آدھیے وے سجا جیڑا ایڈے اوکھے دورج میرے بھیراوہ نو روندہ ہے میں نے بڑا چنگا لگ دے شرما کے نہیں رونا اس ویڑے نو شرما کے کدی بھی نہیں رونا مرحبا جی او آخر تک آنسو ایک رہا ہے ہائے سن رہے ہیں سجاد ٹور پہ عمر آئی 24 سال تے کمر آئی اے داڑی سفید سجاد پھپی دا کھمن کے اس مومن دے قریب آگئے مومن دی حالت ایزانوگا تے سر رکھ کے حسین نو رو رہے ہون ویک سما کتنے حاضر بیٹھے ہو سجاد متھے تے ہاتھ رکھ کے آدھے نو بندے خدا میرا سلام ہووی مومن روندیاں اکھی نال ویک کے آدھے بڑھڑا میرا بھی سلام ہووی سید آدھے میں بڑھڑا نہیں میں بیمارا آئے آدھے بیمارے تا علاج کرا امام فرمایا بیماری او لگی ہے جدہ علاج کیڑی بیماری ایتھے سارے شیعہ ہے کرے آئے بھائی سیدہ دے غیرت کتھو لگی ہے بازارہ چوکی میں لگی ہے سیدہ دے کیا ڈساواں میں ماما دے سامنے بدماش نچ دے ویکھے اللہ توڑا سردہ ماتم قبول فرماوے اللہ توڑی ہائے قبول فرماوے اللہ توڑا پرسہ قبول فرماوے مسافر بھول گئے ترا ڈسا سیدہ دے میں بھولن آڑا نہیں مسافر تین کوئی چیز چاہی دیئے تو میں دیواں سیدہ دے میں منگن آڑا بھی نہیں رکیا کیوں ہے سجادہ دن تیرا روون سن کے امام دا چہرہ ویدہ رہا آدھے مسافر تیرے قبیلے دا میں نے پتہ نہیں تیرے نا دا پتہ نہیں مگر تیرا چہرہ ویک کے میں نے انج لگ دے کسے شریف گھر دا اجڑیا پر مرحبا مرحبا لمالے دے نوکر جڑے ہائے کر کے رو رہے اے 2 منٹ جڑے میں مسائب پڑھنا ہے نا اے میری مجلس ہے اور اے میری اس واسطے میں اتنا پڑھ گیا امام دا چہرہ ویک کے آدھے مسافر میں گلہ کردہ تے تیری رات ود دیئے او آخر تک تیری ہائے میں دسی
کتھے المالے دا ماتمیے آدھے مسافر میرا دل کر دے میں تیرے نال کوئی بھلا کرا سیدہ دے تیری بڑی مہربانی بڑے عرصے بعد کہیں کہ بھلا کرا نہیں تو غازی دے بعد بندیاں ہی ماری ہے جن میں بے وار سانو مری مرحبا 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 اللہ تعالیٰ سردہ ماتم قبول فرماوے آلیہ تڑی ہائے قبول فرماوے سیدہ دے عباس دے لاہن دے بعد بندے آئے نے مارے جے بے وارسہ نو مرین دے سجاد دا ہاتھ نہ پلے آئے مجلس دے اے جملہ سنے آئے یقیناً مسلط ہائے کر سو سجادہ دے کیڑا بھلا کر سے آدھے تیری اکھاں چوراتے فرمایا ہاں آدھے اتھو 2 میل دور ایک بستی ہے سیدہ دے کیڑی بستی مومنہ دے کربلا کربلا دنائے سیدہ دے کیوں لے وینے آدھے اتھے او ستے پین جڑے لا علاج مرضہ دا علاج کر دین سیدہ دے نروا جدہ میں ونجڑا ہے رات ہو روا مرحبا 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 میں نوکرہ بابا نوکرہ دکھا چاہائے کرن آلہ سیدہ دے نروا جدہ میں ونجڑا ہے نا میری رات ہو روا دجاس مسافر سیدہ دے میری مرزان دا ہکو علاج کیڑا سیدہ دے موت مسافر میں تیریاں مرزاں پوچھ سکتا سیدہ دے کوئی ہک ہوئے تا ڈسا آدھے او ڈسا جے رات رو آئیے ہی سیدہ دے سنو نہ چو پہلی مردے 80,000 بدماشا چ میری ماں دا برکل سیدہ دے دوجی مردے میرے پیو دے قاتل میری بہن نو مرین دے رہے میں چھڑوا نہیں سکیا سیدہ دے تریجی مردے ڈہمی جنی گرائی میں مڑ کے ڈٹھا زینب دے وال کھلے آیا ہے رو کیا دیا ہی سجاد واس لگ دئی طلاق بردہ قاتل تیری بہن دادا صدقہ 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 آئے کرنا لا اور سرت ماتم کرنا لا موگی مجلس صرف 2 یا 2.5 منٹ دے بعد میں تیرا سلام کر رہے ہیں ایتھے مومن گھبرایا مسافر نہ سنا کیوں نہ سنا وہاں سید جدو مرزان دے سین تے مسافر آدھے تیریاں مرزان سنن دے قابل نہیں ایتھے پھر امام تڑپے اے گل ہے جس واسطے اتنا پڑ گیا سجادہ دن ہن میں پوچھا آدھے پوچھو سیدہ دے رننا کیوں ہے ہن ڈر گیا مومن یزید دا دورہ چھپاوے لگ پیا آدھے ڈس نہیں سکتا سیدہ دے کیوں آدھے میرا ذاتی نقصان ہے سیدہ دے ڈسے متا تیرا تا میرا نقصان ہے کہوے جڑا حاضر ہے اس ہائے نکل جاسی اللہ دارو اللہ تڑی ہائے قبول فرماوے بابا بڑی روحانیت علی مجلس سے میں نوکرہ بابا سیدہ دے ڈسے متا تیرا تا میرا نقصان ہے کوئے آدھے ڈاس نہیں سکدا مسافر رستہ بدل امام دا ہاتھ نب کیا دن جنہوں روندہ بیٹھے نا او دیاں بھیڑاں دا واسطہ ہی ڈسا آدھے واسطہ وڈا دیتے ہی سن میرا پیرا جنڈا نا حسین سال پہلے ایسے جنگل ہی تسا ماریا گیا بھیرا مارے گئے پتر مارے گئے آدھے گالے ایتھے نا یا مکی شامی او دیاں بھیڑاں نو قید کر کے شام لے گئے آدھے میں نے زمین دے بننے تے بانا میں مسافر ویدا میں دعا کردہ میرے اللہ کڈاتا زینبی والا آئی تیرے ترائے محمل لٹھے پڑھئے باندھ لی ایک باندھ پڑھنا ہے سلام کر رہا من کوئی اور محمل یاد آئے سجادہ دن تو حسین ابن علی نو رونا ہے فرمایا ہوا تا میرا پیر سیدہ دے میں بھی تیرے پیر نو رونا مگر فرق بڑا یاد ہے کیڑا فرق ہے سیدہ دے تو پانی رونا ہے امام فرمایا میں رات رونا آدھے تو حسین دا زدار ہے سیدہ دے میں بھی زدار ہاں ان مومن بائی ودھا کیا دے جنگل ہے نہ کوئی سننا لے نہ بیکھنا لے آ میرے گلچ بائی پا اسی رل کے حسین نو روئیے سیدہ دے تھے نہیں انہا محملہ دے نیڑے آدھے کیوں کوئی راز ہے سیدہ دے انہا محملہ جڑیاں پردہ دارے نو بھی تیرے پیر حسین دیا اگو سجاد پچھو پچھو مومن سجاد محمد دے قریب ہے اما جیوے سجاد ڈھیر پڑ گیا ایک بند پڑا لگا اما مومن آ گیا
बीबी आदि सजाद नूं आखो पहला वैन करे जड़ा कला बह के प्या करदा मोमिना दा लख लख वार मेरे अल्लाह ने तो मुसाफिर वल दिल कदी तो सुन साजो अली दियां धियां वल आए निकू चक लिया दे वैन वधदे आए अली दियां धियां दे वाल खुलदे आए त्राए वैन करके आसमान दा वेख के आदे अल्लाह शाला यो ना होए वैन करदा करदा चुप हो गया मेरी सैन तड़प के आदि वे सजाद नूं आख वैन करे मैं फुफी तेरी भैया दियां मैं एदी जन्नत दी ज़ामिना सजाद दे पैर नप के आदे जो जन्नत वदी देंदी है कोई मदीने वाली ज़ैनब सैयदा दा गल ला यो शाम दी कैदना मरहबा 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 बीबी आदि सजाद चोर महमल मेरे अकबर दी जागीर करीब सजाद महमल टोरे एक जेड़े भेड़ा दे भेराओ मैं तुहाडे वास्ते बंद पड़ लगा जनाबे जाबिर आदर मुहारी मुसाफिर महमल रोक क्यों रोका आदा इत्थे पैदल टुरन दा हुक्म है बीबी आदि कहंदा हुक्म है आदा नगरी दे बादशाहां दा हुक्म है बीबी आदि कौन है तेरे बादशाह जाबिर दे दो बादशाह इन वड्डा लजपाल कुछ नहीं आदा बीबी आदि मैं जान दिया जे कहनू को ज्यादा होंदा बहना रस्सियां पा के शाम हुक्म कहंदे जलालियां ले दा बीबी आदि सजाद नूं आखना चावे जाबिर दा बिस्मिल्लाह मेरे मुर्शद दा नाम हजरत अब्बास ओ अज़दारों गाजी दा नाम आया मेरी सैन महमल दा पर्दा हटा के अब्बास दी कबर दो डिठा बीबी आदि दूर दिया वसदिया ओ बहना ते नाराज फिरा नहीं थी दे ओ जड़ा बहना वे मलकियत विच नहीं टुरन दे हुक्म रात करिए वैन बीबी आदि मैं लह पासा ओ मेरी निब वैसी ओ शाल रानी हुक्का यादी मैनू शाम दे लोगा दस छोड़ा किवें पैदल सफा करो करो इतनी हाय करो नाल गवाह बन जाए जितनी बारी आंखों में पड़ता रहा सभी भी आदि मैं लह पास और मेरी निब वैसी शाल रानी हुक्का शाम दे लोगा दस छोड़ा कि मैं पैदल सफर हल्के दमातमी एक बारी हाथ जावे ओ मैंने जड़ा वैन में करबला शबीर दी जरी ते कीता जाबिरा दे मुहारिया तेरे परदादार नू लहना पौसी इत्थे पैदल टुरना पौसी बीबी आदि सजाद जाबिर नू आख ओ बीबी आदि किवें टुरा